بسم اللہ الرحمن الرحیم۔ انج ہس دیا کھیڈ دیا زندگی دا ہو خالی خانہ پر جانا، جدو حشر دا قائم میدان ہونا، ادو احد پہاڑ بھی پر جانا، پھر اصل نتیجہ آوے گا، کسے ڈوب جانا کسے تر جانا، اے دنیا بندیا فانی ہے، تو بھی ٹر جانا میں بھی ٹر جانا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد کسی طالب علم نو جدوں کسی سکول اندر کالج یونیورسٹی اندر داخل کروایا جائے یا کسی مدرسے دا طالب علم بنایا جائے تے اساتذہ کرام اس بچے نو سارا سال کتاباں پڑھا دے، سکول دی تعلیم ہوئے تے سکول دی تعلیم دے مطابق کتب پڑھائیاں جاندیاں، دینی تعلیم ہوئے وہ دے مطابق کتب دی تعلیم دیتی جاتی ہے۔ جدوں طالب علم اپنی تعلیم کا سال مکمل کر لے، سال تو بعد اساتذہ کرام اودے کولوں پڑھائیاں ہوئیاں کتاباں دا امتحان لیندے نے۔ یہ اسی دیکھیے کہ اسی جو سارا سال انہوں پڑھایا ہے، فلاں فلاں کتاب دے ذمہ لائیے، ذرا دیکھیے ادی تیاری کتنی ہوئی۔ بچے دا امتحان ہوتا ہے تے پھر وہ امتحان اندر آن والے سوالات دا جنہیں جواب دیتا ہے، ادی جواب دے مطابق ادے اساتذہ کرام انہوں نتیجہ پیش کرتے ہیں۔ اسی طرح ایک انسان کی زندگی بھی اللہ رب العالمین نے انسان کو کائنات اندر بھیجا، نعمتاں نال نوازیا، انسان اپنی زندگی اندر اللہ دیاں دتیاں ہوئیاں نعمتاں استعمال کرتا رہتا ہے۔ آخر کار ایک دن ہوتا ہے کہ بندہ اس جہان فانی تو چلا جاتا ہے، فوت ہو جاتا ہے، مڑا مڑ مٹی تھلے چلا جاتا ہے۔ یہ فوت ہونے تو بعد ایک دن ایسا آئے گا جدو انہوں قبر چوں اٹھایا جائے، وہ دن انسان دے امتحان کا دن ہے۔ اس دن بندہ اللہ دے دربار اندر پیش ہوئے گا کہ اللہ پاک ادو بندے کو عطا کی ہوئی زندگی اور زندگی دیا نعمتاں دے متعلق سوال کرنگے، اللہ سوال کرنگے تاکہ پتہ لگے بندہ سانو اپنی زندگی جی کنا کو یاد کرتا ہے، ساڑھے والے نے کنی کو بنا کے رکھی۔ اللہ رب العالمین سوال کرنگے، بندہ جواب دے گا، جنہیں سوالات دے جواب ہونگے اومے دا نتیجہ اللہ رب العالمین ساڑھے واسطے صادر فرما دے۔ اے سکولہ دے امتحان ہونا تے بچیاں نو پتہ نہیں ہوتا بھی سوال آنا کیڑا ہے، بس کتاب ساری یہ یاد کر لو جڑا مردی استاد پوچھتا ہے، لیکن جڑے سوال اللہ پاک نے ساڑھے کو کرنے نے، اللہ رب العالمین نے نبی الکائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان نبوت کے ذریعے او سوال سانو دس دیتے ہیں بھی آ سوال میں تو آٹے کڑوں قیامت والے دن کرنے نے، انہاں دے جوابات تو بغیر چھٹکارا نہیں۔ ہوں تسی آپ اندازہ کرو بھی
کہ جدو طالب علم جو لگ جائے پتا بھی فلانے فلانے سوال آنے نے تے پتا لگن تو بعد بھی امتحان اندر فیل ہو جائے یہ نالو بڑی بد قسمتی اور بد بختی اس طالب علم کی ہو سکتی ہے 5 سوال اللہ رب العالمین نے جڑے قیامت والے دن اپنے بندیاں کو کرنے نے نا وہ نبی پاک علیہ السلام کی زبان نبوت تو اللہ نے ساڑھے تک پہنچا دیتے نہیں میں تواڈے سامنے انہاں 5 دا ذکر کرنا ہے تسی اللہ کو دعا کرو اللہ پاک شرع صدر نال حق سچ بیان کر کے سن ساری انہوں تے عمل دی توفیق نصیب فرمائے خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر دیا فرمایا فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ اللہ فرما دے نے مینوں تہاڈے پالن ہار دی قسم قیامت دا دن ہوئے گا میں اللہ پاک تہاڈے ساریاں دے کولوں سوال کراں گا میں اللہ رب العالمین تہاڈے سبنا دے کولوں امتحان لواں گا جو دنیا دے اندر کر کے آئے ہو پوچھیا جائے گا سوال کیتا جائے گا سوالاں تو بغیر چھٹکارا نہیں ملے گا اللہ پاک دا قرآن دوسرا مقام ہے اللہ فرماندے نے وَقِفُوهُمْ إِنَّهُمْ مسئولون اللہ پاک اپنے فرشتیاں نو حکم دین گے اپنے ملائکہ نو آرڈر دین گے اے میرے ملائکہ جی یا اللہ اللہ فرمان گے نا میرے بندیاں نو ذرا روک کے رکھو انہاں نو ٹھہرا کے رکھو جان نہیں دینا ہلن نہیں دینا آگاں پیشہ نہیں ہون دینا یا اللہ وجہ کیے اللہ فرما دینے انہم مسئولون انہاں کڑوں سوال کیتے جان گے انہاں دے کڑوں پوچھیا جائے گا اے جو زندگی گزار کے آئے نے حساب و کتاب دینا پیدا تیسرا مقام اللہ پاک دے قرآن دا اللہ فرماتے نے ثم لا تسألن یومئذ عن النعیم اللہ فرماتے نے کائنات دے لوگوں قیامت دا دن ہوئے گا یوم حساب ہوئے گا یوم امتحان ہوئے گا اس دن میں اللہ رب العالمین اپنیاں دیتیاں ہوئیاں تمام تر نعمتاں دا تہاڈے کولوں سوال کراں گا دیتیاں ہوئیاں تمام نعمتاں دے متعلق تہاڈے کولوں پوچھیا جائے گا سوال کیتا جائے گا اج تے اسی رب دیاں نعمتاں دا استعمال کر لینے یہ ساڈے ذہن وچ نہیں ہوندا کہ ایدا سانو حساب بھی بڑا کڑا دینا پینا ہے بڑا سخت حساب ہونا ہے توجہ کرنا حضرات دی وقار ویسے تے بندے کو سوال قبر تو ہی سٹارٹ ہو جانے نے قبر دے اندر بھی سوال ہونے لیکن میں تواڈے سامنے میدان معاشر دی انہاں 5 سوالاں دا ذکر کرنے جڑے اللہ پاک نے ہر انسان کو کرنے ہر مرد کو کرنے ہر عورت دے کولوں پوچھنا ہے ہر جناب بندے بشر دے کولوں انہاں 5 سوالاں دے متعلق پوچھیا جائے گا انہاں 5 چیزاں دے متعلق سوال کیتا جائے گا کیڑے 5 سوال نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ جامع ترمذی اندر عن ابن مسعود عن النبی صلی اللہ علیہ وسلم قال لا تزول قدم ابن آدم یوم القیامت عند ربه حتی یسأل عن خمس جناب ابن مسعود بیان کر دیں نبی
پاک علیہ السلام نے فرمایا ہے 5 سوال 5 گلاں ایسیاں ہون گیاں جنہاں دے جواب تو بغیر بندے نوں قیامت والے دن قدم ہلان دی اجازت نہیں ہون گیاں بندہ 1 انچ بھی اگے پیچھے نہیں ہو سکے گا 1 سوتر بھی ہل نہیں سکے گا جدوں تک انہاں 5 چیزاں دا جواب نہیں دے گا جدوں تک انہاں 5 چیزاں دے متعلق اللہ پاک دے سامنے جواب پیش نہ کر لوے پہلی کیڑی چیز ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں پہلا سوال بندے کو ہوئے گا عن عمری فیما افناہ اے میرے بندے ذرا دسنا اساں تینوں عمر عطا کیتی ہے اساں تینوں زندگی عطا کیتی ہے تو اس زندگی نو کیچھے گزار کے آیا جس مقصد لئی اسی تینوں پیدا کیتا اس مقصد اندر زندگی گزاری کے کوئی نہ مقصد کی انسان دے پیدا ہونے دا اللہ فرماتے نے وما خلقت الجن والانس الا لیعبدون اے میرے بندے تیری پیدائش دا مقصد میری عبادت ہے ذرا دسنا عمر کیچھے گزار کے آیا ہے میرے احکامات تے عمل کر کے زندگی گزاری ہے میری عبادت دے اندر زندگی گزاری ہے نیکیاں کر دیا زندگی گزار کے آیا ہے مینوں منا دیا زندگی گزار کے آیا ہے یا جہالت دے اندر زندگی گزار کے آیا ہے میری نافرمانی کر دیا ہے زندگی گزار کے آیا ہے مینوں ناراض کر دیا زندگی گزار کے آیا ہے اے میرے بندے اساں جو تینوں 60 سال 70 سال 80 سال دی عمر عطا کیتی ہے رب دسنا اس زندگی دے وقت اندر کر کے کی آیا ہے توجہ کرنا حضرات دی وقار غور کرتے جانا ہے اسی بھی سوچئے ساڈی زندگی دے متعلق جدوں اللہ پاک ساڈے کولوں سوال کرن گے ساڈا جواب کی ہوئے گا اللہ اللہ پاک نے ساڈی زندگی دے متعلق پوچھنا ہے سانو پتہ بھی لگ گیا ہے اسی رب نو حساب دینا اپنی زندگی دا اس دے باوجود اسی اپنی زندگی کیویں گزارنے رب دیاں نافرمانیاں دے اندر اللہ پاک دی عبادت تو بغیر گزارنے عمر لنگ گئی ہے نماز کدے نہیں پڑھی عمر لنگ گئی ہے نیکیاں کدے نہیں کیتیاں عمر لنگ گئی ہے اللہ نو ناراض کر دیا اللہ پاک دے در جان دیاں کوششاں کوئی نہیں کیتیاں ساری زندگی لگا دیتی ہے اللہ پاک دی نافرمانی دے اندر ساری زندگی دا وقت کٹ دیتا ہے اللہ دی عبادت تو بغیر اللہ اگر آپ تے دی مقام در آپ توجہ کرنا ہے زندگیاں اللہ دی نافرمانی اندر نہیں گزارنی ہے زندگی نو اللہ پاک دی عبادت دے اندر گزارنے ہیں آؤ میں تواڈے سامنے حدیث مبارکہ سناواں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسند احمد اندر روایت آتی ہے اللہ دے نبی فرماتے ہیں اگر اللہ پاک نے کسی بندے نو 60 سال عمر عطا کر دیتی ہے 60 سال دی عمر دین تو بعد اس بندے واسطے اللہ نے کوئی عذر نہیں چھڑیا ہے یہ رب دے سامنے کھڑا ہو کے آکھے اللہ مینوں تے وقت ہی نہیں ملیا نیکیاں کرن دا مینوں وقت ہی نہیں ملیا تینوں مناون دا مینوں تے ٹائم ہی نہیں
مہلت دے دیں گے اسی دنیا پہ جائیں گے اسی چنگے عمل کریں گے نیک عمل کریں گے تے اللہ پاک کو چے کہن گیا وَلَمْ نُعَمِّرْكُمْ اے میرے بندیاں کیا میں تینوں اتنی لمبی عمر عطا نہیں کی تھی 40 سال 50 سال 60 سال 80 سال اتنی لمبی تے تینوں عمر عطا کی ہے تو سمجھیا کوئی نہیں تو نصیحت حاصل کی کوئی نہیں لہذا فَسُوقُوا فَمَا لِلظَّالِمِينَ مِن نَصِيرٍ میرے بندیاں اوتھے اپنی مرضی دی زندگی گزار کے آیا ہے میری نافرمانی کر کے اپنا وقت گزار کے آیا ہے لہذا آج تینوں میرے عذاب تو بچانے والا کوئی نہیں آج تینوں جہنم دا ایندھن بنا دیتا جائے گا آج تو عذاب دا مزہ چکھنا ہے اللہ حضرات دی بکار ہے یہ زندگی اللہ پاک دی بڑی بڑی نعمت ہے انہوں اللہ پاک دے حکم تے کہنے دے گزارنا ہے جویں اللہ پاک نے آکھیا ہے اوویں گزارنا ہے ایسا نہ ہوئے قیامت والے دن اللہ سانو معاذ اللہ ہے اللہم لا تجعلنا منہم اللہ جہنم دا ایندھن بنا دے وے اس دن دا پچھتایا کم نہیں آئے گا زندگی گزار نیکیاں کر دیا زندگی گزار اللہ نو منا دیا زندگی گزار عبادت کر دیا زندگی گزار اللہ پاک دے در تے بیٹھ کے آئیے ذرا توجہ کرنا غور کرنا ہے صحیح بخاری اندر روایت آتی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم زندگی کی میں گزارنی ہے توجہ اللہ ایک مثال کرنا جاواں اللہ دے نبی فرماتے نے خیرکم من تعلم القرآن وعلمہ تہاڈے اندر بہترین بندہ ہوے جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاوندا ہے حدیث مبارکہ بخاری اندر ہوندی ہے جناب ابو عبد الرحمن فرماتے نے میں نبی پاک علیہ السلام کی حدیث مبارکہ سنی ہے جس دن تو میں سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی خلافت تو لے کے حجاج بن یوسف دی حکومت آن تک لوگاں نو قرآن دی تعلیم دیتی ہے لوگاں نو قرآن پڑھایا ہے اور حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے لکھیا ہے اللہ جناب عثمان تو لے کے حجاج بن یوسف تک زمانے دا وقت کتنا بنتا ہے حافظ ابن حجر نے لکھیا فتح الباری اندر جناب عثمان کی خلافت دے شروع تو لے کے حجاج بن یوسف دی حکومت دے آخر تک تقریباً 72 سال دا عرصہ بنتا ہے اور اگر جناب عثمان دی خلافت دے ختم ہونے تو حجاج بن یوسف دی حکومت دے آغاز تک دا وقت لگائیے تے تقریباً 38 سال بنتا ہے اللہ یعنی کم از کم جناب عبد الرحمن نے 38 سال اپنی زندگی نے اللہ دا قرآن پڑھ دیاں پڑھا دیاں گزارے نے اللہ دے قرآن دی تعلیم دے دیاں گزارے نے اللہ آج ساڑی عمرہ 30 سال 40 سال ہو گئی ہیں سانوں پتہ ہی نہیں رب دے در دے کیویں آنا ہے ایچے کئی رب دے ولی جدے گزر گئے نے جنہاں اپنی زندگی دیاں صدیاں زندگی دیاں نصف صدیاں جڑیاں وہ اللہ پاک دے دین دے رستے اندر لگا دیتیاں اللہ اے گزشتہ دنوں کے اندر شیخ الحدیث جامعہ سلفیہ مولانا عبدالعزیز علوی رحمت اللہ علیہ انہاں وفات پائی تقریباً 50 سال تو زیادہ عرصہ انہوں نے بخاری شریف پڑھائیے اللہ میرے استاد محترم مولانا عبد الرحمن گولوی حفظہ اللہ تعالی حیات نے اللہ پاک صحت والی ایمان والی زندگی عطا کرے آج بھی جامعہ محمدیہ دی مسند تدریس نے تشریف فرمانے انہوں نے بچے چک کے کرسی تو اٹھا کے مسند تے بٹھا دینے چندن پھرن تو
تیریاں نافرمانیاں نہیں سن کیتیاں اسی حد المسل کوشش کیتی ہے تیری تابعہ داری اندر تیری فرما برداری اندر زندگی گزار کے جدوں انج ساری زندگی ہوئے گی انشاءاللہ اللہ پاک ساڈے بیڑے پار کر چھڑے گا اللہم اللہ اللہ حضرات تیری وقار غور کر دے جانا توجہ کر دے جانا ہے زندگی گزاری اللہ پاک دی خوشنودی دے اندر اللہ دی رضا دے اندر اللہ کو اللہ اللہ ہے جو عمر گزاری بندیا ایک اللہ کو لو ڈر ڈر کے جو عمر گزاری بندیا ایک اللہ کو سیروں فرض اتاری بندیا رب کے سجدے کر کر کے من اللہ دا تو کہنا من اللہ دا تو کہنا تو صدا نہیں تھے رہنا من اللہ دا تو کہنا تو صدا نہیں تھے رہنا نارے آتے نہ کوئی رہنا جو بڑے ہیں آخر ٹھہنا نہ جو بڑے ہیں آخر ٹھہنا تینوں ایک دن چلنا پینا تینوں ایک دن چلنا پینا تو بیٹھ تیاری کر کر کے جو عمر گزاری بندیا ایک اللہ کو لو ڈر ڈر کے پیغمبر رب تو ڈر دے پیغمبر رب تو ڈر دے او ڈر دے سی نہیں کر دے نت سر سجدے وچ دھر دے نت سر سجدے وچ رکھ دے او منگتے رب دے در دے ہر ویلے جی جی کر دے ہر ویلے جی جی کر دے ریسا پر دکھڑے جر جر کے جو عمر گزاری بندیا ایک اللہ کو لو ڈر ڈر کے اللہ سانو اپنے تو ڈر کے نیکی والی عبادت والی زندگی گزارنے کی توفیق نصیب فرما اللہم اللہ اللہ حضرات تیری وقار غور کرنا توجہ کر دے جانا آج وقت سمجھ جائیے اللہ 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 زندگی گزارو تے اللہ پاک دے حکمہ دے مطابق اللہ پاک دی مرضی دے مطابق آئیے ذرا دوسرے سوال دے غور کر دے جانا ہے آمینہ دلال علیہ السلام فرما دینے بعن شبابی فیما ابلاغ اللہ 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 دوسرا سوال ہوئے گا جوانی دے متعلق او میرے جوان دوستا اللہ تیری جوانی دے متعلق سوال کرنگے توجہ کرنا ذرا غور کرنا ہے حالانکہ جوانی زندگی اندر شامل ہے لیکن اللہ پاک خاص سوال کرنگے وجہ کی ہے وجہ ہے کہ جوانی دا وقت ایسا ہوتا ہے جدو انسان دے جسم اندر قوت ہوتی ہے جدو انسان دے جسم اندر طاقت ہوتی ہے وہ تو بندہ کچھ کر بھی سکتا ہے وہ تو بندہ ملا تو روک بھی سکتا ہے وہ تو بندہ کسی کی سندا کوئی نہیں یہ جسم اندر طاقت ہوتی ہے ہاتھاں پیراں دے اندر طاقت ہوتی ہے یہ آنکھیاں دور دور تک نظراں کر دیا ہے یہ جناب
زندگی سینما ہال دے وچ بیٹھ کے پیا گزار دے اج دا جوان تے اپنی زندگی ڈرامے تے فلماں ویکھدے پیا لگا دے اللہ ہو اللہ اج دے جوان نو اپنی زندگی دی جوانی دی قدر نہیں ہے اے اپنی جوانی ضائع کری جا رہا ہے اے اپنی جوانی نو رب دی نافرمانی اندر گزاری جا رہا ہے نا نا حضرات تیری وقار جوانی ایویں دی نہیں جوانی ضائع نہیں کرنی جوانی اللہ دی نعمت ہے اللہ دے نبی فرماندے نے پانچ چیزاں نو پانچ چیزاں تو پہلے غنیمت جان لو انہاں دے اندر ایک جناب جوانی ہے اللہ دے نبی فرماندے نے شباب کا قبضہ حرامی کا ہے اس تو پہلے کہ تیرا جسم کمزور ہو جائے ناتواں ہو جائے تیرے کول کھڑے ہون دی بھی طاقت نہ رہے سجدیاں دی طاقت مک جائے آج زندگی اللہ نے دیتی ہے آج جوانی دے پل اللہ نے دیتے ہیں اللہ دی یاد اندر زندگی گزار اللہ دی یاد اندر جوانی گزارنا ہے اللہ ہو اللہ توجہ کرنا حضرات تیری وقار غور کرنا ہے آمین عبداللہ علیہ السلام فرما دے رہے جدو بندہ اللہ پاک دی عبادت دے اندر اللہ پاک دی فرما برداری دے اندر زندگی گزار کے اللہ دے دربار اندر جائے گا تے فائدہ کی ہوئے گا نبی پاک علیہ السلام فرما دے رہے دن قیامت دا ہوئے گا کوئی سایہ نہیں ہوئے گا ایک جوان جنہیں اپنی جوانی اللہ پاک دی عبادت دے اندر گزاری ہے کائنات دے لوگوں اللہ پاک اس جوان نو عرش عظیم دا سایہ عطا کر دیں گے اللہ ہو اللہ وہ جوان اپنی زندگی گزارنا ہے اپنی جوانی اچھے ماحول اندر گزار اپنی جوانی سونے طریقے نال گزار آپ ذرا توجہ کرنا ہے سنن نسائی بخاری دیگر کتاباں دے اندر روایت آندی ہے میں دساں جوانی کیویں گزارنی چاہیے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں میرے والد گرامی نے میرا نکاح کر دیتا میری شادی کر دیتی ہے تے میرے والد گرامی تھوڑے دنوں بعد اپنی نو دے کول آئے نے سوال جواب کرن لگی ہاں بیٹا دس نہ میرے بیٹے نو کیویں دا پایا میرا پتر تیرے نال سلوک چنگا کردا ہے کہ کوئی نہ ہے جناب عبداللہ فرماندے نے میری بیوی کہن لگی ابا جان پتر تے تہاڈا بڑا ہی چنگا ہے پتر تے تہاڈا بڑا ہی عظیم انسان ہے یہ دن نو روزہ رکھدا ہے تے راتی اللہ دے کھڑا ہو کے قیام کردا ہے رب نو راتی مناوندا ہے تے عبادت کردا ہے اللہ ہو اللہ باپ سی نہ اشارہ سمجھ گیا ہے یہ فوراً جناب حضرت عبداللہ دے والد محترم چلنے دے بیٹے نو کہی دے ہاں میرا پتر ہے میں تیرا مسلماناں دی ایک بہترین عورت نال نکاح کر دیتا ہے تے تو اودے کول گیا کوئی نہیں ہوتا حال چال ہی نہیں پوچھیا ہے جناب عبداللہ فرماتے نے میں اپنی باپ دے گل وال التفات ہی نہ کیتا ہے میں اپنی باپ دے گل وال توجہ ہی نہ کیتی کاتے واسطے آپ فرماتے نے میرے جسم وچ قوت بھی ہے طاقت بھی ہے تے عبادت دا نشہ بھی لگا ہویا ہے میں اپنے باپ دی گل نو جناب نوٹ ہی نہ کیتا آخر میرے والد گرامی
اپنے سجے کبے نظر مارنا ہے میں اپنے ول ویکھاں تے تو اپنے ول ویکھے ساڈیاں جوانیاں کیچے پیاں لگدیاں نے اپا کہندا نماز پڑھنا ہے اینو جوانی تے گھمنڈی بڑا ہے اینو جوانی تے فخری بڑا ہے اینو جوانی دا تکبر تے غروری بڑا ہے اے کسے دی گل سندا ہی کوئی نہیں اے رب دے بوئے تے آندا ہی کوئی نہیں اے کہندا ہے جناب ساڈے وچ طاقت موجود نے جو مرضی اسی کردے رہیے نا نا میرا ویر ہے اے جوانیاں او دے کہن تے گزارنا او دے کہن تے نہیں گزار کے جائے گا او جے رب العالمین ساڈے کولوں پوچھے گا تے سوال کرے گا تے جدوں ساڈیاں جوانیاں ضائع ہویاں ہون گیاں تے اللہ پاک عذاب اندر بندیاں نوں مبتلا کر دین گے اللہ اللہ اوے جوانا جوان بن جویں قرآن والے جوان جویں حدیث والے جوان جویں صحابہ کرام جوان نے انہاں جوانیاں تیر تے لٹائیاں نے اللہ دے رسول دے نام تے جوانیاں لا دتیاں نے اج جوان نو کوئی آن اللہ دے رستے تے آ جائے تے یہ کہندا ہے حضرت صاحب نے تھوڑے وال چٹے ہو لین تے پھر آ جاواں گے تھوڑے جے بالاں دے اندر سفیدی آ جائے تے پھر نماز پڑھ لاگے او میرا جوان ویر تینوں کوئی نہیں پتا تیری جوانی تو بعد بڑھاپا آنا بھی ہے کہ کوئی نہ ہو سکتا ہے اج تیرے منہ جو ایک گل نکلی ہے شام دا سورج بعد وچ غروب ہوے تے تیری زندگی پہلا ہی مک جائے اللہ بشاپ النشا فی عبادت اللہ عبادت دے اندر اللہ کی رضا دے اندر زندگی گزارنا ہے زندگی میں گزار جویں صحابہ کاف نے گزاری ہے انہاں دی جوانی ایڈی رب نو پسند آئی ہے اللہ نے انہاں دی جوانی دا قرآن بنا کے محمد دے پاک سینے تے نازل کر چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم ساڈیاں جوانیاں کرباں تے گزردیاں پیاں نے جڑے جوان نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تیار کیتے نے انہاں دی جوانیاں رب نو مناندیاں تے راتاں نو قیام کردیاں گزردیاں ایتھے منڈے دا نکاح ہو جائے انہوں نماز ہی پڑھنی بھول جاندی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دا نکاح ہو گیا ہے عبادت دا ایڈا شوق ہے ایڈا جذبہ ہے کہ اپنے پیو دی گل ہی نہیں سنی فرمایا میں ابے دی گل ویسے ہی پرا کر دیتی ہے بھی ابا میں جوان ہاں مینوں ذرا عبادت کر لین دے اللہ دعا کرو اللہ سانو ایویں دا جوان بنائے اللہ حضرات تیری وقار غور کر دے جانا توجہ کر دے جانا اپنی زندگیاں اللہ دے رسول دے نامے لا کے جوانی دے اندر اللہ دے بوے اللہ دے رسول کی گل مان کے اطاعت رسول دے اندر اطاعت رب العالمین دے اندر گزاریا کر جوانیاں ضائع کرنے والیاں ضائع نہیں کرنیاں اللہ جوانی اللہ پاک دے رستے اندر لگانا اللہ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے میں کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت کے پوتے میں بھولا ہے تو جب جوانی ڈھلے گی تو پچھتائے گا جب جوانی ڈھلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ اللہ آمینہ تلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی علیہ السلام فرماتے
जायदाद दा मैं रख लेना वा। जनाब अब्दुर्रहमान फरमाते ने वीरा अल्लाह पाक तेरे माल अंदर तेरे घर बार अंदर बरकतां देवे ना। मैनू तेरा माल नहीं चाहिदा, मैनू मदीने दा बाजार दसना, मैं आप जाके ते हराम दियां रोटियां कमा के अपने हाथ नाल खावांगा। सैयद बुखारी ने अल्फाज गवाने जवाब दे हजरत अब्दुर्रहमान इब्ने औफ ने जदों मदीने आके कारोबार शुरू कीता है उदों की ते पनीर दा पहली दफा मुनाफा लेके हजरत अब्दुर्रहमान आए ने। इन्हां हलाल कमाया ते अल्लाह पाक ने फिर ऐसे पाक लाए ने ये दुनिया तो कहने ते इन्हां दी विरासत दा सोना कुराड़ियां नाल तोड़िया गया है। माल कमाइए पर हलाल कमाइए, माल कमाइए पर तैयब कमाइए। अल्लाह माल दे मुतालिक सवाल कीता जाएगा माली ऐनक दसबा फते आप दसना माल किथों कमाया। आज रिश्वत ले लेके मुरब्बे ते जमीना बनाई जाने, आज कब्जे कर करके जनाब अपने आप को स्टेबल की जाने। आज जो मर्दी कर ला जिने मर्दी बना ला जिने मर्दी कमा ला, कयामत का दिन होएगा इस माल के हिसाब तो बगैर कदम हिलाण दियां भी इजाजत नहीं होणगियां। कमाई जा जिने मर्दी लईया भावें हराम लईया भावें शराबा बेच के कमाईया भावें ज़िना दे अड्डे चला के कमाईया धोखा दे के कमाईया जिवें मर्जी कमा ला। दुनिया दी ऐशो इशरत जिवें मर्जी बना ला, भावें मस्जिद दे नां ते चंदे मंग के अपनियां गड्डियां ते मोटरसाइकिलां ते मकान बनाई जा, सादी खाई पी जा ते भावें जनाब यतीमां दा माल हड़प करी जा। आज जो मर्जी करी जा, इत्थे तेनू पुछण वाला कोई नहीं। रब दे दरबार विच तेनू खड़ा करके जदों रब पूछेगा उत्थे तेनू माल दे हिसाब तो बगैर छुड़ाउण वाला कोई नहीं। कर ला अपनी मन मर्जियां जिवें मर्जी करना है। अल्लाह पाक सानू हलाल माल कमाने दी तौफीक नसीब फरमाए। आइए हज़रात तेरी वकार गौर करना, जरा तवज्जो करना। चौथा सवाल होएगा अल्लाह दे नबी फरमाते ने माल दे मुताल्लिक कमाया किथों ते चौथा सवाल व फीमा अनफकहू। अल्लाह दे नबी फरमाते ने अल्लाह पाक बंदे नू पूछणगे जेड़ा कमाया है ओनू खर्च किथे कीता है। दसना बंदिया साडी किताब दे अंदर फरमा बरदारी दे अंदर साडी मर्जी ते साडे रस्ते ते लांदा रहा है, नेकी दे कम्मां दे अंदर खर्च करदा रहा है, खिदमत दे खल्क अंदर लगांदा रहा है, फलाह दे कम्मां दे अंदर खर्च करदा रहा है, मस्जिद मदरसा बनाउण ते लगांदा रहा है। जरा दस दे सही ना बंदिया माल तू खर्च किथे करके आया है? क्या साडी नाफरमानी अंदर खर्च कीता है? सानू तराद करदियां माल खर्च कर लीता है, दस ना कीते खर्च कीता है। जाके अपने जनाब गिरेबान अंदर नजर दौड़ाइए, अपने सज्जे खबे वेख लो ना, जिन्हां कोल माल आ जाए ते रब नूं वैसे ही भुल जांदे ने। माल आ जाए ते फिर रब कौन हुंदा है? माद अल्लाह। फिर बंदे कहंदे ने माल आ गया बस मौजां करनियां चाहिदियां ने। माल आ जाए ते बेदलील खर्च करन लग पैंदे ने, बेजा जनाब फजूल खर्चियां हो रहीआं ने। अज मुंडे दा ब्याह आ गया, शादी आ गई है, इत्थे जनाब नच्चण वास्ते बंदे बुला लेने, माल पिया खर्च हुंदा है। इत्थे जनाब ढोल ढमक्का आ गया ते माल पिया खर्च हुंदा है। इत्थे जनाब अल्लाह दे रसूल दियां मुखालफतां हो रहीआं ने, इत्थे माल पिया खर्च हुंदा है। इत्थे बेदलील खर्च कीती जांदा है, एवें राह जांदिआं जनाब दसियां लुटाई जांदा है। माल आ गया ते सड्डी जांदा है। अब तेरे शेखपुरे दे अंदर एक बरात आई है, उस बरात ने जनाब एक ट्रक ते खड़े हो गए ते पैसियां दियां बारिशां कर दित्तियां। अल्लाह हो अल्लाह, माल आ गया ते एवें राह ते सड्डी आउंदा है। माल आ गया ते बेफजूल बेजा गड्डियां ही लई जांदा है, महंगे तो महंगा मोबाइल लई जांदा है, जरूरत तो ज्यादा शैवां लई जांदा है, एवें घर ते घर बनाई आउंदा है, एवें जनाब गड्डियां ते गड्डियां लई आउंदा है। पहला महंगियां गड्डियां लईंदा है ते फिर लोगां दे अंदर अपने पैसे दी थाप बिठाण वास्ते उस
جان دینا ہے اللہ دے رستے تے خرچ کرنا تاکہ رب نو حساب دینا آسان ہو جائے جدوں اسی حرام دیاں جگہ تے خرچ کران گے جدوں اسی اللہ دی ناراضگی اندر خرچ کران گے پھر حساب بڑا اوکھا ہوئے گا اللہ اللہ اے جناب عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے بڑا ایمان عطا کر دیتا ہے حدیث مبارکہ دے اندر ہوندے نے جناب عبد الرحمن بن عوف نے اپنا اسم اللہ دے رستے اندر دیتا ایک دفعہ جناب عبد الرحمن نے 40 ہزار درہم دیتے ہیں ایک باری 4 لاکھ دینار اللہ دے رستے اندر دیتے ہیں اصحاب بدر جڑے بدر اندر شہید ہوئے سن انہاں سارے صحابیاں دا وظیفہ حضرت عثمان نے اپنی جیب اندروں لایا 500 اونٹ تے 500 گھوڑے اللہ دے رستے اندر خرچ کیتے ہیں جناب سیدنا عثمان دی زندگی اٹھا لیجئے جناب ابو بکر دی زندگی اٹھا لیجئے سارا مال اللہ دے رستے اندر جناب عمر دا مال اللہ دے رستے اندر جناب عثمان نے ندے لدائے اونٹ اللہ دے رستے اندر دے دیتے ہیں آج جدوں اسی حرام تے خرچ کرنا ہوے نا پھر اسی کہنے آن دیو جنہ لگدا ہے لگن دیو تے جدوں رب دا نام آ جائے تے پھر 1000 بھی دینا اوکھا ہو جاتا ہے پھر چند 100 بھی خرچنے اوکھے ہو جاتے ہیں اللہ دی قسمیں جڑے کئی بندے نے تسی ویکھے بھی ہون گے ساڈا کی پالا پیندا رہندا ہے اللہ پتر دی شادی ہوے تے فضول خرچیاں تے ہزاراں لکھاں کروڑاں پھیلاندے نے رب دے نام تے کوئی بندہ 1000 منگ لینا تے چودھری ہوراں نوں موت پہ جاندی ہے اللہ وفیما انفقت اوے جویں مرضی کرے کر غلط تے لائے گا تاں وی رب نوں دسنا پے گا تے صحیح لائے گا تاں وی دسنا پے گا تے جدوں صحیح لا کے رب نوں دسے گا میرا ایمان ہے اللہ تیرے اس خرچ دے بدلے تینوں اپنی جنت دا داخلہ عطا کر چھڈے گا اللہ دے رستے اندر خرچ کرے ایک ہوندی ہے ضرورت خرچ کرنا اپنی بیوی تے اپنے بچیاں تے کرو والدین تے کرو جناب ایک ہوندی ہے ضرورت دا خرچ کرنا ساڈے کول جدوں پیسہ آ جائے پھر فضول ہی سٹن لگ پئی فضول بہان لگ پئی جڑی شاید نہیں بھی لوڑ نا اسی اگلی او پئی ہے نویں لے آندی اجے ساڈے کول کپڑے سارے پہنے اگلے او روڑی بھی پہنے ہن نویں لے آؤ جی لو جی ساڈا سٹیٹس اسی امیر جو ہے لہاپتی ہوئے تے پڑھائی کو سوٹ دوجی والی پائے تے ساڈے کول اللہ کہن گے میرے بندیا آ جا اسی تینوں مال دیتا ہے ہن ذرا سانو 10 دن خرچ کتھے کتھے کر کے آیا ہے جدوں رب دی نافرمانی اندر خرچ ہوئے گا جدوں فضول خرچیاں وچ مال خرچ ہوئے گا پھر اللہ حساب لین گے اس حساب دے جناب جواب اندر اللہ رب العالمین بندے نو عذاب دین گے سخت عذاب دیتا جائے گا اللہ سانو محفوظ فرما اور آخری گل نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں وماذا عمل فیما علم بندے نو اللہ پاک کھڑا کر لین گے تے اللہ پاک پوچھن گے آمی میرے بندیاں دسنا جیڑی شاید تیرے کول علم آ گیا دین دے متعلق اسلام دے متعلق شریعت دے متعلق جس بات دا تینوں پتہ لگ گیا ہے اے کم کرنا ہے اے نہیں کرنا ہے بندے اگر آپ دسنا تو دے تے عمل کی ناکو کر کے آیا ہے تینوں جو پتہ لگیا ہے سود کمانا ہے سود جناب سود تے کم کرنا حرام ہے تو کتنا عمل کیتا ہے تینوں پتہ لگیا شراب حرام ہے زنا کرنا حرام ہے تینوں پتہ لگیا ہے اللہ رسول دی نافرمانی بڑا بڑا گناہ ہے تینوں پتہ لگیا ہے والدین دی نافرمانی بڑا بڑا گناہ ہے 10 عمل کی ناکو کر کے آیا ہے تینوں پتہ نماز چھڑنا بڑا بڑا گناہ ہے 10 تو کی ناکو عمل کر کے آیا ہے بندہ رب دے دربار وچ کھڑا ہوئے گا تے اللہ پاک تے بندے نو پوچھن گے دسنا میرے بندیاں جڑی جڑی شے دا تینوں علم ہوندا گیا تو عمل کیتا کہ کوئی نہ ہے تے اللہ پاک پوچھن گے تے سامنے اس گل دا جواب دینا پے گا جناب ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں آپ فرماتے ہیں کہ آپ دے لوگ سب تو زیادہ میں اس گل تو ڈرنا ہوں اللہ پاک مینوں اپنے دربار اندر اپنے سامنے کھڑا کر لین گے اللہ پوچھن گے ابو درداء دسنا جڑی شے جاندا ہے عمل کنا کو کر کے آیا ہے اج سانو سارا کچھ پتہ لگ بھی گیا ہے اللہ اسی قرآن سنیا سانو پتہ لگ گیا ہے اسی تقریر سنیا سانو پتہ لگ گیا ہے اسی خطبات جمعہ سنے سانو پتہ لگ گیا ہے سارا کچھ
لیندے نے صحابی نو پتہ لگیا نبی پاک علیہ السلام و سلام جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی فرماندے ہیں ریشمی کرتا میں تیرے واسطے نہیں دیتا اس ویلے پاڑ کے سڑ دیتا ہے اللہ اللہ صحابی نو پتہ لگیا نبی پاک علیہ السلام نے سونے دی انگوٹھی سڑ دیتی ہے صحابی رسول نو علم ہو گیا ہے انہیں دوبارہ انہوں چکنا بھی برداشت نہیں دیتا عمل کر عمل کر عمل کر اس عمل سے بڑے سوال کیتا جائے گا اللہ اللہ پڑھ لیں نماز ادا پڑھ لیں نماز ادا کر لیں زکات نو نیکیاں دا بیج بیجے اٹھے ادھی رات نو کچھ نہ کمائی ویلا سو کے لگا لیا کچھ نہ کمائی ویلا سو کے لگا لیا اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا گھنے آسی رب تینوں نیکیاں کمان نو گھنے آسی رب سانو نیکیاں کمان نو ایتھے آ کے رج بیٹھے کھان تے ہڈان نو چھڑنے جان اڑیا چھڑنے جان بندیا چھڑنے جان بندیا سوچ اس بات نو ویکھ لے قارون بھار سر اتے جا گیا انہاں سوالاں دا جواب دین تو بغیر چھٹکارا نہیں لہذا اپنی زندگی اللہ دے کہن دے نبی پاک دے حکم دے مطابق اپنی زندگی عبادت دے اندر نیکی دے اندر گزار کے مال حلال جگہ تو کما کے نیکی دی جگہ تے خرچ کیجیے اور جتنا علم ہو جائے علم دے نال نال دے تے عمل کر دے رہیے اللہ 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 پاک دا قرآن اعلان کر دے فرمایا فَمَا رَبِّكَ